چنگی نسل دے شاکر بندیاں نوں ایہہ لفظ عموماً یاد ہوندن۔ شاگرد بے شک چالاک ہوون، استاد آخر استاد ہوندن۔ ایہہ اج کل دیاں بچیاں نوں نا، ایہہ نویں جنریشن نوں، ایہہ نکیاں نکیاں بالاں نوں، جیہڑے نویں پونگ اٹھی اے، ایہناں نوں کون سمجھاوے کہ پتر، جنہاں کولوں سکھیے نا، اوہ استاد ہوندے نیں تے استاد پیوواں بجا ہوندے نیں۔ تے تہانوں پتہ ہونا چاہیدا کہ پیو پیو ہوندا، پتر پتر ہوندا اے۔ ہیں؟ ایہہ اج کل دے بچے، میں تہانوں دسنا، بلکہ کئی پرانیاں دے وچ وی ایسے جراثیم ہے نیں کہ اوہ جنہاں کولوں سکھیا ہوندا اے نا، اوہناں نال ای چالاکیاں کرنیاں شروع کر دیندے، اوہناں نال ای استادیاں کرنیاں شروع کر دیندے نیں۔ او پترو، جنہاں کولوں سکھیا ہووے نا، اوہناں نال ڈرامے بازیاں نہیں کریدیاں، اوہناں نوں پتہ ہوندا اے اوہناں نوں، اوہ کیونکہ استاد ہوندے نیں۔ تے جیہڑا پتر پتر ہوندا اے، پیو پیو ہوندا اے، تے استاد پیوواں بجا ہوندے نیں۔ اوہ میں کئی واری ایہہ شعر سنانا ہوناں کہ ہم سے سیکھ کر ہمیں سکھا رہے ہو، ہیں؟ ہم ہی سے سیکھ کر ہمیں سکھا رہے ہو، ارے الو ہو یا بنا رہے ہو؟ ایہہ ایہناں واسطے بڑی سبق آموز گل اے کہ جنہاں کولوں سکھیا ہووے، اوہناں نال چالاکیاں نہیں کرنیاں چاہیدیاں۔ میں بڑی واری ایہہ گل آہنا، کئی بندے، کئی لوک ایسے نیں کہ اوہ چالاکیاں کر کے نا، ڈرامے بازیاں کر کے، اگلے بندے نال دھوکا کر کے یا اگلے نوں فلم سنا کے تے سمجھدے نیں کہ اساں اگلے نوں الو بنا لیا، پاگل بنا لیا، ساڈیاں چالاکیاں دی اگلے نوں سمجھ نہیں ہوندی ہوندی۔ حقیقت گل ایہہ وے کہ سمجھ ساریاں نوں آؤندی، اوہ وکھری گل اے کہ اگلا بندہ اگنور کر چھڑے، اگلا بندہ درگزر کر چھڑے، سمجھ ساریاں نوں ہی آؤندی ہوندی اے۔ ایہہ کئی بندے کول بہہ کے نا تے بڑی بڑی گل بات اے، فلم پئے سنان گے، بڑے بڑے نا ڈرامے بازیاں، تے اوہ جی اگلے بندے نوں متاثر کرن لئی، تے اوہ پیا سوچدا کہ وے ایہنوں انج پتہ وی جیویں سانوں پتہ نہیں لگدا۔ ہیں؟ ایہہ اپنے آپ نوں کسے نوں دھوکا دے کے ایہہ نہیں سمجھنا چاہیدا کہ میں بڑا تیز ہاں، میں بڑا، یعنی کہ ہوشیار ہاں۔ سمجھنا ایہہ چاہیدا کہ اگلے بندے نے میرے اتے اعتبار کنا کیتا سی، اعتماد کنا کیتا سی، اوہنے میرے تے ٹرسٹ کنا کیتا سی، اور میں اوہدے اعتبار نوں، اعتماد نوں کیویں ٹھیس پہنچا رہیا تے میں اندروں اندری خوش ہو رہیا کہ میں ایہنوں داء لا لیا۔ حقیقت گل اے کہ سمجھ ساریاں نوں آؤندی ہوندی اے۔